سوکن نوں کہنی آں، اوہ باقی کم کر دو، ہیں، سالن میں گرم کر دینی۔ آ توں وڈی، آ نی میرے کول آ، ایدھر آ۔ اس مارکیٹ توں 50-60 ہزار دا سامان لے آئی ایں۔ کی مارکیٹ والے سارے میلہ ویکھن گئے سی؟ نہیں نہیں، اوہ دکاندار نا اوتھے، اوہ میرا واقف نکل آیا سی، اس واسطے اوہنے مینوں ادھار دے دتا۔ تسی ایویں ای لڑی جا رہے او میرے نال۔ ہائے ہائے ہائے، دیکھو تہاڈے منہ ورگی روٹی بنائی اے میں۔ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک ہاں۔ تے اج دا ولاگ بہت ہی اچھا ہون والا، تسی بہت انجوائے کرو گے، تہانوں بہت خوشی ہوگی۔ تسی ایہہ ولاگ چھڈنا نہیں ہیگا، پورا دیکھنا وا۔ ہائے گائز، کی حال چال اے؟ میں ہاں شمیم، تسی دیکھ رہے او شمیم نوں۔ ہاں شمیم، کر رہی ایں شاپنگ؟ کیا تیرا؟ میں آ گئی آں، میں شاپنگ کر آئی آں اپنی۔ ایہہ میں اپنا سوٹ لے آئی آں، ایہہ میں اپنے فیس تے لاؤن واسطے لے کے آئی آں تاکہ تہانوں میں رات نوں سوہنی لگوں۔ ایہہ پرفیوم میں لے کے آئی آں، ایہہ ادھا تہاڈے واسطے، میں تہانوں اک تیل والی شیشی چ پا دوں، ایہہ تے میں اپنے کول رکھوں۔ اک میں آہ اپنی جتی لے کے آئی آں۔ اچھا جی، توں شاپنگ کر آئی ایں، اپنے واسطے جتی وی لے آئی ایں، کپڑے وی لے آئی ایں، تے آہ عینک وی لے کے آ گئی ایں۔ میرے واسطے کی لے کے آئی ایں؟ میرا خرچ کرنا۔ تہاڈے واسطے میں لے کے آئی آں، کیوں نہیں لے کے آئی؟ تسی دیکھو تاں سہی، ایہہ تہاڈے واسطے میں دھوتی لے کے آئی آں، ایہہ تہاڈے واسطے میں کوٹ لے کے آئی آں۔ شکر کرو جیہڑی میرے کول میرے سامان the list ہے سی نا، اوہ میں کھاڈے چ اوتھے کھرے چ منہ دھون لگی، دوویں گر گئیاں۔ فیر دوناں توں مٹ گیا لکھیا ہویا، فیر میں تکے نال سارا کجھ لیا۔ میرا تاں سارا کجھ صحیح آ گیا، جیہڑی تہاڈی لسٹ سی میں نا بنائی، اوہ ساری مٹ گئی۔ فیر میں آہ اک کوٹ لے لیا، اک تہاڈے واسطے دھوتی لے لئی۔ نال نا میں ایہہ دیکھو اک لوشن لے کے آئی آں تہاڈے واسطے۔ آہ تسی جیہڑی شیو کردے او نا، آسانی نال ہو جاؤ۔ ایہہ میں چوڑیاں لے کے آئی آں، پورے 50-60 ہزار the market چوں میں سامان لے کے آئی آں۔ اچھا، اس مارکیٹ توں 50-60 ہزار دا سامان لے آئی ایں۔ کی مارکیٹ والے سارے میلہ ویکھن گئے سی یا موت دا کھوہ ویکھن گئے سی؟ ہیں؟ تینوں شرم نہیں آئی شمیم؟ نہیں نہیں، اوہ دکاندار نا اوتھے، اوہ میرا واقف نکل آیا سی، اس واسطے اوہنے مینوں ادھار دے دتا۔ تسی ایویں ای لڑی جا رہے او میرے نال، ہیں؟ اچھا، ٹھیک ہو گیا۔ لے، لے ہن ایہہ وی آ گئی تیرے نال دی۔ ہاں، ہن توں وی اپنا سامان لے لیا۔ ہاں جی۔ ایہنے وی لے لیا۔ ہن پورا اک سال مینوں کوئی کپڑیاں دا، کوئی میک اپ دا، کوئی گل نہیں تہانوں دوناں نے کرنی۔ سن لے شمیم توں وی۔ شمیم، اٹھ جا، موسم خراب آ، ہانڈی روٹی کر لئیے آپاں۔ ایہہ ہن سارا دن ای میک اپ تے بیٹھی رہنا وا۔ عمران، تسی ایہنوں کہو کہ ایہنے میرا کہنا نہیں مننا ہیگا۔ اٹھ پے شمیم، اٹھ پے، تینوں گڑا پوے، ایہہ چھڈ دے میک اپ۔ روٹی پکا دے، چل چھیتی اٹھ۔ میرے تاں شاپنگ تینوں پسند ای نہیں آ رہی، تیرے تاں دل تے نا دورہ پے گیا، دل دا دورہ تینوں سن کے۔ ایہہ لے، شاپنگ کر کے آ گئی آں، ہلکی ہو گئی توں وی دیکھ کے۔ روٹی پکا۔ پتہ نہیں کہنی ہوندی۔ مر گئی، مر گئی۔ واہ جی واہ، واہ جی واہ۔ شمیم، ایہہ کداں روٹی بنا رہی ایں؟ آہ چوڑیاں دی نانی اے، عینک تاں لاہ کے روٹی بنا۔ ہیں؟ کملا جہان چ ہور کوئی نہیں، کلی توں ای کملی پیدا ہوئی سی۔ ہائے، تسی کداں کہہ رہے او میں عینک لاہ دیاں؟ تہانوں پتہ نا، ایتھے تسی اورے آؤ میرے کول بیٹھو، فیر میں تہانوں دسدی ہاں۔ ایدھر آؤ نا، میرے کول بیٹھو۔ جانو، تہانوں پتہ کہ میں عینک لان لگیاں وی تہانوں سامنے رکھنی اے تے عینک لاہن لگیاں وی تسی مینوں دیکھدے او، میں تاں عینک لاہواں۔ جدوں لاواں اودوں وی تسی میرے سامنے بیٹھے ہو تاں فیر میں عینک لاہنی آں۔ ہن تسی میرے سامنے بہہ گئے او نا، میں روٹی پکا کے عینک لاہ دیاں گی، کیونکہ میں کہنی آں کہ میری اکھاں اگے تسی ہووو، نہیں تے میری اکھاں ڈبن لگ جاندی اے، میرا دل وی ڈبن لگ جاندا۔ میں روٹی پکاں فیر لاہنی آں۔ ہائے ہائے ہائے، دیکھو تہاڈے منہ ورگی روٹی بنائی اے میں، کڈی سوہنی بن گئی۔ جداں دا تہاڈا سوہنا منہ اے، اوداں دی سوہنی روٹی۔ دیکھ، ہیں، پتہ لگ رہیا نا تیرے منہ ورگی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہائے، دیکھو، دیکھو، میں اپنے بندے دے منہ ورگی روٹی بنائی اے۔ تسی دسنا ضرور اے مینوں کمنٹس وچ، صحیح روٹی بنائی اے نا؟ واہ بھئی واہ، واہ بیگم صاحب واہ، ہن میرا منہ روٹی ورگا ہو گیا، ہیں؟ جانو، تسی کہیا نا عینک لاہ دے، ہن میری اکھاں اگے تسی رہنا اے۔ جانو، میری اکھاں چ تہانوں پیار نظر آ رہیا نا؟ دسو، آ رہیا نا نظر؟ روٹی وی آہ دیکھو کڈی سوہنی بنی جانو، ایہہ آہ رکھ دتی۔ تیری اکھاں چ اوہ وی پیار، اینوں دکھا۔ تیری اکھاں چ گدھاں نظر آ رہیاں، پیار نہیں مینوں نظر آ رہیا۔ چل میں اندر چلیا، روٹی لے آ پچھے۔ چھیتی لیا روٹی، چھیتی۔ اوئے۔ دو دو بڈھیاں تے روٹی وی ٹائم نال لبھنی۔ سوکن نوں کہنی آں، اوہ باقی کم کر دو، ہیں، سالن میں گرم کر دے۔ ہائے ہائے۔ اک تاں لو جی، میرے گولڑے شریف دے گدی نشین، ایہہ لو روٹی۔ شکر اے، چل۔ آہ سالن کسے کولی چ پا کے دے دے۔ آہ ایڈا وڈا، ایڈی مجھ دی کھرلی ہوندی جیہدے چ مینوں توں سالن دے دتا۔ پانی وی دے دے کہ کلی سالن روٹی کھانا میں۔ ہائے میرے سر دا سہرا، بندے نوں کوئی اپنے نوں کوئی کھرلی چ وی سالن دیندا؟ ایہہ تے تہانوں بہتا پسند سی، میں تاں دتا سی۔ ہیں؟ پانی اوہنوں کہو، اوہ جیہڑی اندر پئی اے، میں نہیں دینا ہن۔ میں تہانوں روٹی پکا کے دتی، سالن دتا، پانی اوہنوں کہو۔ ہاں۔ واہ بئی واہ، ہن فیصل آبادوں نہ بندہ بلا لواں جیہڑا مینوں پانی دیوے۔ اوہ اندر پئی، توں کول پانی دے کھڑی تے مینوں نہیں دے رہی۔ پانی دے مینوں۔ ہاں جی۔ پانی دے یار، ایہہ پانی دین لگے مرن لگی اے۔ پانی دے دے توں۔ چلو، ایہنے سالن روٹی ہن دے دتی اے تے ہن پانی دین لگے اینوں موت آندی اے۔ تے توں دے دے پانی اینوں، ہیں؟ میں روٹی پکا دتی، سالن گرم کرتا، پانی توں دے دے، ہیں؟ میرے سر ایویں چڑھی جاندی اے، ہیں؟ ٹھلے منہ والی نہ ہووے تاں کبوتراں دی نانی۔ میرا دل کر رہیا میں تیرے سر دے وچ نا کھچ کے سوٹاں ماراں۔ میں وی تے کپڑے اندر تہہ لاؤن ڈئی جیہڑے کل توں دھوتے سیگے۔ میرا کم کر رہی تے توں گلاس چ پانی پا کے دے دے۔ اچھا، ہن توں مینوں سوٹا چک کے، توں مینوں سوٹا ماریں، میں تینوں پہلے ہی چک کے ماردی آں سوٹا۔ آ توں وڈی، آ نی میرے کول آ ایدھر۔ تہاڈی مہربانی، لڑو نہ، تہاڈی مہربانی۔ ایہہ روٹی تے پانی دینا سی کہ میرے سر تے احسان کرنا اے؟ او خدا دا نے، آہ ویکھ جاؤ، آہ ویکھ جاؤ، میں ہنے نکل جانا۔ مینوں مارو گی، ہیں؟ ہاں۔ ہیں؟ ہاں، مارو۔ فیر تسی کہنا کہ میری بڈھی نوں مار رہی اے، ہیں؟ میری سوکن نہ لیاندے تے نہ اپنی آپس چ لڑائی ہوندی، ساڈی وی لڑائی ہوندی۔ میں ماروں سوٹی۔ تے مار فیر۔ مار۔ تے مار۔ ہاں، ہاں۔ دیکھ لو، فیر تسی کہنا۔ ہن ڈر گئی؟ مینوں تاں لگدا ڈر گئی۔ آہ دیکھ میں کیویں کرنا۔ او، آہ دیکھو، آہ۔ میں چلیا، تسی روٹی کھاؤ، دفع ہووو۔ دوواں دے پیو نوں میں فون کرنا۔ عذاب نوں پے گیا دو بڈھیاں دے آ کے۔ زندگی عذاب نوں پے گئی۔ گیا، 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 چلا گیا، لے گیا مگروں، لے گیا۔ آپت ہے ایہہ پکیاں سیڑھیاں۔ ہن آؤ مزہ۔ بڑے ٹوٹکے لگن دے۔ گیا، گیا۔ ہن آپاں روٹی کھائیے۔ صحیح۔ صحیح اے نا؟ گیا، جان چھٹی۔ بھکھ لگوگی نا تے فیر آپے واپس۔ بھکھ لگو، فیر آپے ہی واپس آؤ۔ اسی دوویں سہیلیاں، مقدس تے شمیم، اسی دوویں ہی سہیلیاں۔ تے ہن نا، ایہہ مقدس نوں بہت تنگ کردا سی۔ تے مینوں کہندی، "مقدس مینوں بہت تنگ کردا۔" میں فیر ایہدے نال گیم پا کے ویاہ کر لیا۔ ہن اسی دوویں آپس وچ سہیلیاں تے اینوں دکھانی اسی لڑدیاں تے ہن ایہہ سانوں تنگ آ کے گھر ہی چھڈ جاؤ۔ ہن اسی اس گھر وچ رہواں گیاں، موج کراں گے، مستیاں کراں گے۔ چھیتی کر لو، فیر واپس آ جانا ہن اپنے۔ پر نہیں آؤندا ہن ایہہ واپس، ہن ایہہ 2 دن نہیں واپس آؤ۔ چلا گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اج دا ساڈا ایہہ ولاگ سی، میرے بھین بھرا پسند آیا، ساڈے چینل نوں لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ ہن تسی وی خدا حافظ کہہ دو۔ جی، میں ہاں شمیم، ایہہ مقدس۔ ہاں جی۔ ناظرین، تہانوں ساڈا ولاگ پسند آیا ہووے تے ویکھنا ضرور اے۔ ویکھو گے تے سہیلیاں دا ولاگ۔ بائے۔ I اللہ حافظ۔ خدا حافظ۔